آیت اللہ وارثون حسین ماتم امام دے ظہور تاجیل فرما اپنی اپنی دعاواں دی قبولیت دی خاطر پوری دی حقیقی وارث دی آمد دی خاطر مل کے اللہم صلی علی محمد و آل محمد. جتنا خاندان بلند ہے سارے اٹھنے مل کے بلند صلوات تلاوت فرما. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر ماشاءاللہ علی دا اللہ ہر بلندی تو بلند ہے یک زبان ہو کہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ یا حیدری ختم قرآن کا ثواب حیدر محمد بلند کل ایمان نعرہ یا حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت ملکہ دو جہاں دے قاتلاں تے لعنت مخدوماں دا حق کھاون والیاں تے لعنت آل محمد دے ہر دشمن تے لعنت اپنی اپنی دعاواں دی قبولیت دی خاطر مل کے درود تلاوت فرماؤ تے ذکر پاک. اللہم صلی علی محمد و آل محمد. ماشاءاللہ بسم اللہ الحمدللہ الذی نورا قلبنا بمصاحب الحسین صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. الصلاۃ والسلام مظلوم اللہ مقبول جنب الذي وقت وداع يوم القيامة ويا أم كلثوم ويا سکینہ قلے کنا منی سلام پتر جوان دی شادیو. بسم اللہ کرام. میں اس معصوم دے دکھ پڑھنا چاہنا جنوں ماں اوکھا پالا ہائے ضرور کر چھوڑے ایک یتیم دی مجلس ہے جن سیدہ دے حکم دیتا ہے ان کے دکھ سنا جنوں ماں برکن چا اوکھا پالا جنہاں دی جوان علا دے سیرین دی انتظار ہے وین سنے پتر جوان دی شادی ہوئے تے ماں چمنی سے راپا کے ہوندے سارے سگان امنے دیئے ہر رشتہ دار بلا سیدہ داغلی ستر پہاڑ مسعود دا کربلا دا میدان پتر دلائے سامنے حسن دی بیوہ پتر دلائے کے لے کے دونے انسار ترکن آسمان کو منہ کر کے پیاری تیری ذات گواہ جن میں پرنایا تے
لیا وچ کربل پکار لیا کے بی بی آدھی مینوں نہیں لبدا ہاتھ گانے والا جتھے لاش دے ٹکڑے مالک بڑی ہے قبول فرمائیں اس دکھ دے سوا دنیا تو کوئی غم نہ رکھو سہائے دے بدلے حسین بادشاہ دی کریمہ ماں تھوڑے طرح فرماوے مالک ہم کسی کمینے دا محتاج نہ کریں میں ایک یتیم دی مجلس شروع کی تھی جدا 28 رجب بابا جی حسین بادشاہ نانے دا وسطہ مدینہ چھوڑا پوری چون پورے قافلے چون جیڑی سب تو پہلے محمل پہ چڑھی آئی وہ حسن دے بیوہ کرو سوال سیدزادہ اس بی بی دی کیڑی مجبوری ہے جو 13 سالوں دا پتر نال سب تو پہلے محمل سے سوار مر جاواں تے صبر نہ پڑا جدا حسن دنیا تے رہا میرے امام وصیت کیتی ہے قاسم دیوا میرا حسین وڈا غریب ہے تے جدا حسین مدینہ چھوڑے میرے حسین کلا نہ چھوڑے سبحان اللہ سبحان اللہ سب تو پہلے محمل میں چڑھ بیٹھی قاسم دی ماں اور ماتمیوں جتھاں بھی آل محمد دا تھکویا کافلا رکیا تیرے آسی اتھے آوے آج تے علی دی آلیہ بیٹی بیٹھی ہویا تے قدمہ تے ہاتھ لگیا دی سردار دی دی میں ایک گل کرنا چاہنیاں پر جائی اماں حکم کرو بی بی تڑپ کے آکھیا بی بی کربلا ایک لازے واسطے بھی بنائے سے میرے دکھر مکر پڑا بنائے سے یا کوئی نہ بی بی آکھیا میں نے یاد ہے پر جائی اماں ضرور بنائے سے پھر اگلی منزل دیئو سوال پھر اگلی منزل دیئو سوال اللہ جانے ماتمی کیویں سن سنت میں کیویں پرساں جتا پہنچی یہ کربلا کے حالات جتھے سے ان آوے تھی آلیہ لے قدمہ بی بی اگر بولے نہیں تو آلیہ کے پر جائی اماں میں نے یاد ہے تو ہر پورے راہ ہر منظر تے جیڑی گل کیتی ہے تڑپی ہے اثر دی بیوہ تے قدم نہ پتا پیا دی بی بی میں ہن اور گل پوچھنا یا میری زین فرمایا ہن کیا پوچھنا چاہنی ہے آدی بی بی ایک گل دا جواب دے بی دامی دے میرے پتر موت اجازت دے سے یا کوئی بی بی تڑپ کے پیا دی بندہ بناوا دیا ان مرحبا امیداں مک گئیاں ماتمی عزدارو 10 محرم دی رات شہزادہ علی اکبر اور حضرت عباس علمدار ایک خیمے دے دروازے دے کول کھڑے تے جناب عباس فرمائے اکبر لال گل دی چڑسی سب تو پہلے میں میدان جو ایسا چاچے دے آکھاں دی ڈھلا دا حسین دے سونے پتر چاچے دی داڑھی چونی تے داڑھی چون کے پیا دے چاچا تو میرے بابے دی کمر بزور تو ٹور ویسے تے میرے پیو دی کمر چھوڑ ویسی چاچا کل میدان وچ میں ویسا اکبر دی چمک دی ہوئی پریشانی چون کے پیا دے تو ویسے تے پیو دی اکھی دا نور ویسی او ماتمی عزدار جویں جو کانڈ پیچھے کھڑا ہے حسن دلال ایک ہاتھ عباس دے قدمہ پہ ایک اکبر دے قدمہ پہ آدھے نہ چاچا ونجے نہ اکبر بھرا ونجے کل سب کو پہلے میں ویسا نہ میرے ونجے نال کہیں دا نور برسی نہ کہیں دی کمر جھکسی میں جو یتیمہ ماتمی عباس قاسم دے دل جھکری پائیاں آدھے نروا تیرے قرآن نال حسین کو دو نقصار چاچا کیڑا نقصار آدھے ایک دا حسین دی بیوسی تو دے سارے حسن دی نشان دی مرحبا سبحان اللہ سبحان اللہ ماتمی عزدارو چڑھ پیا 10 محرم دڑی نہ چڑھے ہا نہ باغ سیدہ دل پوے ہا اپنی دعا دل چ رکھے یتیم دی مجلس سے ہائے بھی کر چھوڑے متا قاسم دی ماں مبان کو لڑاوے ماتمی عزدارو چڑھ پیا 10 محرم دڑی ساری رات ہر ماں وصیتاں کرینی رہی میرا لال اجا دوجیاں دے لال خیمے چ ہوویں تے تیری لاش آوے قاسم دی ماں جڑی پتر نال وصیت کیتی میرا لال
تو بڑی چرسی تلوٹ پہ ویسی میری دو وسیعتیں یاد رکھیں اما حکم کر بی بی آدھی میری پہلی وسیعت میرا لال ایڈی سونی جنگ لڑیں میں نو سیدہ اگے شرمندہ نہ کرے متا کوئی آکھے یتیم ماتمی عزدارو اما حکم دی تعمیر دوجی وسیعت نہیں تربی ہے میری سین پتر دے دل بائی پاک تیادی قاسم لال میری اگلی وسیعت من کوئی نہ کسے جو حسن دلال پانی دلی چھے بی بی آدھی میری وفات اما حکم دی تعمیر ماتمی عزدارو مقتل دے جملے جتا ڈی چڑھا پہلا جملے ایک منزل تے حسین قاسم دی نالین دا قسمہ ٹوٹا ہوا خید شبیر ناجر جائیں عباس آتے مولا روندے کیوں آدیا ویکھنا میرے حسن امیر دلال ماتمی عزدارو دوجا جملہ روایت مقتل دا کہیں ویلے حسین قاسم دا متھا جم دے کہیں ویلے ہاتھ جم دے کہیں ویلے سینہ کہیں ویلے کنڈ جم دے عباس آتے مولا عجیب رنگ دا پیار ہے سید آتے غازی ناروا جتا اس لہن ہے ہاتھ کدائی ہوئے پیر کدائی ہوئے نفر کدائی ہوئے دلال دھوڑے بڑے ماتمی عزدارو علی اکبر لکھات فوج چہل چل مچی ڈھول وجے دے شور سنے قاسم دی ماں بھی کسی نجد میرا پتر لہ گئے اے جو میری سین دعا دے ہاتھ چاک بھیا دیئے حسین دا اللہ تیرا لاکھ شکر ہے ایہو دے قاسم کئی عمر میں حسین دے جتی تو پہوان کر دینا ایہو دے قاسم سنی دے ناد نالات مٹی دے بے کے پیارے اما اجا تے نجیدہ بی بی آدھی قاسم اجا جید ہے اما میں چاچا اجازت نہیں دیندہ بی بی آدھی آ میرے نال آج میں حسین نال بولا ماتمی عزدارو پتر دا ہاتھ نپکے اتھے آ بیٹھی جتھے اکبر دی موت دا مکہ کربلا قرآن بیٹی دے بیٹھا ماتمی جدہ پر جائی تے بتریجن آندا دیتھے سنا وقت حسن یاد آیا سے ادھا لٹ پہ گئی ہے اور میں غریبا میرے حسن دی نشانی چھوڑی ہوئی ہے ماتمی عزدارو ایک قاسم دے بازو نال وسیعت نامہ ہے جیڑا طویل دی کر دے میری سین اگر کھولی حسین بادشاہ دے زخمی ہاتھ دے رکھے میرے سردار کھڑے تے پہلی سطر لکھی ہے حسین حسین بھیراواں دی کمر دا زور ہوندے تے جداں بھیراواں تے اوکھی بن ونجے تے وڈے بھیرا صدقہ دیندے اے میرا قاسم تیرا صدقہ ہے اجازت ضرور دے ماتمی عزدارو مل گئی اجازت انتظار مقاماں اللہ درجات بلند کرے حاجی مقبول حسین ٹھکو مولانا صاحب پڑھدے ہوندے آئے ایڈا نفیس آئی 13 سال ماں ہاتھ نال کھلیندی رہی ہے اپنے ہاتھ نال کھاون نہیں دیتی خود لوگ میں قاسم دے منہ وچ دے لیا آدھی اے تو میرا یتیم ہے ماتمی عزدارو ملی اجازت عباس سردار نے چاہ کی قاسم نو گھوڑے دی زین کے اسوار کیتا کہ قاسم گھبراوے نہیں میں تیرا استاد بھی ہاں تیرا چاچا بھی ہاں جی میں آکھاں اونج میدان وچ جنگ لڑے گھبراوے نہیں میں تیرے نال ارمان اسے گل دے میں چپ کھا گئی ماتمی عزدارو قاسم میدان وچ آیا ہن ماں دی وصیت یاد آئی ہے ماں کہی قاسم بچڑا مینوں شرمندہ نہ کرے ماتمی قاسم دے چہرے تے حسن علی جلال قاسم دیاں اکھاں وچ عباس علی جلال نعرہ تکبیر بلند کیتے قاسم فوج وچ ہلچل مچ گئی ایک ایہو جہا وین کیتے حسن دلال کربلا دی زمین ہلیے پہلا وین کر کے آدھے لوگوں پھڑ کے لگا میں دلال آج دے میت تے ساتیر مارے ہیں آج میں ویکھنا کون ہے جڑا میرا چاچے حسین تے سر دا ناچے ماتمی ہوئیو وین حسین سنے کتے نال بہ گیا تے شاباش میرے حسن دی نشانی ماتمی عزادارو سونی جنگ دا لڑا عرض دا نکا پتر میدان وچ آیا قاسم عباس کو دکھے سیدہ دے غازی گھبراوے نہیں میرے
ہتھاں دوے دراوے جویں میں آکھاں جوار کرے عزتدار ماتمیوں منبر گوائے آدھ کرن قاسم لال گھوڑے دی دین وچ بلند ہو تساں میرے والے پاسے ویکھو میں غریب دی غربت سناواں حسن دے یتیم دی غربت ماتمیوں قاسم نے وار کیتا ارزم دا پتر فدا ہوئے عباس کی پہ نال میں گیا دے شاباش جو میرا سونا بچڑا ماتمیوں واری واری ارزم پہ چار پتر قاسم فنار کتھی خیمے دار پہ دعا بیٹھی دے دیے آئے نہیں جڑا یتیم دی غربت آئے نہ کرے سی پترا دے بدلا دئیے چلے کے ارزم ملون گھوڑے پہ چڑھے اندے ہاتھ چلوئے دوزنی گور لائی ہار قیانا دیتے جیوے کتے تے غازی دیتے انہیں کہنے دیتا حسین دے قدم نب گیا دے مولا ایتا میرے نال لڑدایا آدمان خالی واللہ دواستی میرا یتیم نمرا مرحبا جنو ہائے بھی نہیں کر سکتا انہیں مقدر دی بات ہے ماتمی عزادار ہائے بڑی فقط حسین عزادار ماتمی آدن عباس گھبرا نہیں حسن دلال سوڑی جنگ کرزی چلو ایک ستر دائرہ مقادم بھائی آجی جدا بھی تیرے میرے تو مشکل بن دیئے اسی غازی بے علم کھلے وائدے سیدادہ منبر گواہی دے جدا بھی عباس تو مشکل بن دی آئی غازی علی دیا دیا میں ہوئے دوئے رہا اور آلیا نے کہنے دیا گیا نہ کرے مغلوہ شاءاللہ قاسم بخیر علی دیا تریوے دیا سر پہ قرآن رکھے انور اللہ صدا یتیم ہے ماتمی عزادار عرضت میدان چاہے عباس جلال ودے آدن میرا لال قبراوے نہیں میں جانگا ایک فوج کتنے پاری اچھے ماتمی عزادار آدھے کرد قاسم لال رقابات زور ہے جنہ یتیم کی جنگ سنی ہے قاسم رقابات زور دیتا ہے سیادہ دے قاسم لال گھوڑے دیوار سجے موڑ قاسم سجے موڑی ہے سیادہ دے ہن رقابات زور دے کے زینے میں کھڑا ہو جا حسن دلال زینے کے بلند ہویا سیادہ دے ہن وار کائے قاسم وار کی تے عرضب دے بہت ٹکڑے ہویا ہر کوئی خوش ہوئے جیویں غازی خوش ہوئے کوئی دے خوش ہویا اٹھے آیا جتے قاسم دی بے وفائی ہر جائی دے قدمات ہاتھ رکھے آدم مبارک کو بھی بچرے جنگ جت لئی ہے او ماتمی عزاداروں میری سین دی چادر ڈھل گئی ہے مدینے دو موقی تیس بائی ودا کے آدھی ہی کو ارمان آج حسن ہوتا ہوئے چکر بل دے بے پہ ملویدہ یہ جنگ دا بی آدھیے یتیم جو ہے مرحبا میں تو کوشش ہی کر سکتا تیرے نصیب دی بات ہے آئے پین لوی ماتمی عزادارو یتیم دی غربت ہے عباس خوش ہوئے حسین وڈا خوش ہوئے آدن شاباش میرا سونا بچڑا آج میں نو حسن بھرا یاد ماتمی عزادارو سونی جنگ کی تھی قاسم 9 لاکھ کی حل چل مچ گئی عمر ابن سعد اللہ دلانت ہوئے شمار نو آگے اذن اللہ سی عباس کا شگرد ماتمی عزادار 4000 ظالم آگے بڑھتا کوئی تیر مرے لائے کوئی تلوار اور قاسم اس پاس نیچے جس پاس ٹپے لال عباس بیٹھا ہے ہاتھ مان کے آگے چاچا اور دسا اور کیا کرا غازی نے پاگ لے گیا دلال اور اللہ کے حوالے سیادہ دے قاسم لال مرحبا ماتمی عزادار کوئی تیر مریندا ہے کوئی تلوار مریندا ہے کوئی نیزا مر جاواں تے صبر نہ کرا اوکھی روایت ایک ظالم حسن دلال نکاں دے نیزا مارے ماتمی عزادار نیزے نہ لگ رہا قاسم توہین چھوٹ گئی ہے ماتمی جنہاں تیاری یاد ہے اس ویلے قاسم دے پیر کعبہ چ پھسر تے ویر کیڑا ہے یتیم نواز یتیم آگا اے آور مدد یتیم کو آواز تینو واسطے اکبر آئے اصغر دا ماتمی عزادارو
مرحبا قاسم دویر مکے یا اکبر دی موت مکو یا حسین کتو ٹوٹے ماتمی ازادارو کتے دیوداروں دے مقتل کا ہاتھ مار گیا دود کتے لندے میرے حسن دی نشانی سیدہ دے جواب لے چاچا ملا لائی او ماتمی اللہ گواہی نے گھوڑے نے سمات چاچا میں دل تھا سجے پاس آواز آئی چاچا میں دل تھا اور ماتمی اللہ بزرگ ذاکر پردے میں آئے حسین ریتے اباب چھائیے حسن دلال حسین عید چڑے جوے مالی باغ پھول چڑے میرا سالہ دلال نگر بنا کے حسین خیمے جائے پردے دارہ سمجھے جو حسین قاسم دفنا ہے آلیانی حسین حسن دلال دفنائے اس ویلے موت ماتم کر کے آگا جو دفن بقابل آئے اللہ شہودی آگا بانوے چنائے دفنائے سیدہ در نہیں کوئی سا مرحبا مرحبا زندگی دا کوئی پتہ نہیں ہر کوئی قاسم دلاج دے آیا سیدہ دا اجاتے قاسم دلاج دے نہیں آئے حسین دوین آئے اما فضا پتا تلا وجہ قاسم دلاج کیوں نہیں آئے دعا منی کرو انشاءاللہ کسی ماں یتیم نہ مرے میری سیر دی میری حالت دیکھ ماتمی اللہ دارو سجے کھپے ہاتھ وڈی مرے دیئے فضا دی بی بی جلدی آ بجرے دلاج تے کیوں نہیں آدھی فضا دی گالے چپائی پاکے آدھی کیا دساوا میں تو نہیں لبدا تارے خیمے دا موک گئی ہے فضا آئے ہو دیدے لہے بچڑا گیا مرحبا قاسم دلاج ہاتھ نپ کے قاسم دلاج دیکھے نہیں بی بی آدھی ایک گل کا جواب دے ہو سیاتی آدھے کرن بھر جائی تیرے لال اتنی وفا کی دیئے یہ قرآن بچ گیا جڑا کھلایا تو آئے گئی جڑا ہے نہ کرے سے جس ویر کار میں ساری محنت کی دیئے ماتمی ازاداروں رات پرنی کرے دیڑ حسین دیر یہ کچھ پڑھ سکتا وارث دی لاش دی نالا کے بہ گئی جڑا حسین دی تھی وارث دی لاش دی وین کیتے نا پردے دارا رجرنیاں ماتمی ازاداروں علی کربلا دی نبری حسین بادشاہ دی تھی انج وارث دی لاش دی نہ ہاتھ رکھ کے ایک لوہا پڑا بابا جی یہ انہوں ہے جس نے مجلس میں مک دیا رہتی ہے حسین دی تھی وارث دی لاش دی نہ ہاتھ رکھے تیروں کے پیا دیئے اٹھی جاگ ویسے ریاں والے جہاں ہاتھ ہے سار تے ایک باری آمنا چاہیے اٹھی جاگ ویسے ریاں والے کوئی خیر نہیں خبر سنائے بی بی آدھی کھڑی تیرے سہرے تے رل گئے توڑے گانا میں سلاوے مرحبا مرحبا آئے کار چھوڑے اگلا وین ایونیا ڈیوٹیز ہر شہدہ دلاج علیہ ماتمی ازادارو راجونی میری سین بی بی آدھی قاسم نہیں بولا ماتمی ازادارو اس ویلے میری سین راجونی بی بی آدھی میں سمجھ گئی امید کو کرے مغریب جبھیا اس ویلے قاسم دلاج جواز یہ نہیں تو میرے چاچے دی دیئے میں تیرے چاچے دا پترا تو بھی امام دی دیئے میں بھی امام دا پترا بی بی آدھی نہیں لے قاسم تیرے میرے چفرق دے قاسم دی آواز یہ تیرے میرے چکیڑا فرق ہے اس ویلے اکبر دی بھین موت ماتم کر کے آدھی ہے تو امیر دا پتر امیر جو ہے پینوں ملن غریب دی آئی ہے میرے پیکے سامنے مارے گئے پینوں ملن مرحبا چلو آخری وین زندگی دا کوئی پتہ نہیں جو سوتنا جتنا علی دیا دیا جانیا ان جملہ تک دل سمجھ ہوئے نہیں ماتمی ازادارو جناب سجاد حرم محمد باقر دیما حسن دی بیٹی حسین دی دھی دا ہاتھ نپے گل چپائی پا کے آدھی پر جائی لٹی کر لے گئی بی بی آدھی میرے
तेरे पिरा सज्जाद दा बच रहे तेरे सज्जाद दी निशानी है लुटी तां मैं गई बीबी आदि तू किवें लुटी